السلام علیکم، کی حال چال اے ویرو، سجنو، بھینو، بھراؤ، ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ اے جی پورب کلیر۔ تے اج the new vlog کرنے آں شروع۔ اچھا۔ میں جی کھڑا واں اپنی گلیاں دے وچ اور گلیاں دے وچوں دی گزرن ڈئے آں۔ تے موسم دی صورتحال تہانوں دسنے آں کہ موسم جیہڑا اے اج خراب اے۔ سحری ٹائم دی بارش ہون ڈئی اے 4 وجے۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ تے بارش زور و شور دے نال جاری اے، نکی نکی بارش جیہڑی اوہ ہو رہی اے۔ تے چلنے آں جی، تہانوں کھیتاں دی وی صورتحال جیہڑی اوہ وی دسنے آں۔ تے اس توں بعد تہانوں دسنے آں جناب اج دے موسم دی تازہ صورتحال۔ اج جیہڑی بارش ہون ڈئی اے نا، ایہہ تقریباً اک ہفتے توں جاری اے۔ تے اللہ پاک اپنا کرم کرے، فضل کرے، بہتر جاندا کہ بارش ساڈے واسطے فائدہ مند اے یا نقصان دہ وے۔ لیکن اگر اسی اپنی نظر دے نال ویکھیے تے فصلاں جیہڑیاں نا ساڈیاں پک چکیاں نیں، تے جدوں فصلاں پک جان تے بارش ہوئے تے تھلوں جیہڑی فصل جیہڑی نا اوہ برباد ہو جاندی اے۔ تقریباً فصل بالکل جیہڑی نا پک چکی اے اور اوہدی مزید جیہڑی نا کٹائی 15 دن اگے پے گئی سی۔ اگر بارش فیر پے گئی تے ہور جیہڑی نا 15 دن اوہ مزید اگے پے جانی، کیونکہ جنی دیر تک جگہ سکی نہ، اونی دیر تک کٹائی نہیں ہونی کوئی وی، ریپر نہیں چلنے، ہتھ نال کٹائی نہیں ہونی۔ تے اللہ پاک جی اپنا فضل کرے۔ تے اسی آ گئے جی باہر دے مین رسے دے اوپر۔ لو جی، میں باہر آ گیا تے ایتھے آ کے جناب نویں چیز دیکھن ڈئے آں۔ آصف بھائی نے جناب بڑا خوبصورت جناب اک کیٹو جیہڑی اوہ پھڑی۔ ڈورا۔ ڈورا جی، ہاں، آصف بھائی نے ایہدا ناں رکھیا ڈورا۔ تے ماشاءاللہ پوری فیملی ایہدے نال بڑا پیار کردی اے۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے، واہ، کیا ایکٹنگ۔ تے اک اے جی اودھر ڈوری، ایہنوں وی آصف بھائی پھڑو ذرا۔ کیا بات اے۔ آؤ جی، ادھر آؤ۔ آصف بھائی، ایہہ کس طرح شوق پیدا ہویا تہانوں؟ شوق بس ایہہ چھوٹا جیہا بچہ پالیا سی ایہہ۔ اچھا۔ ایہہ جیہڑا جی۔ ہاں۔ بڑا جناب ایہدے نال پیار جیہڑا نا کردے نیں۔ تے جانوراں نال پیار کرنا جیہڑا وے، اوہ بڑا اچھا کم اے۔ چھوٹا ڈورا جی، ایہہ چھوٹا ڈورا آیا سی۔ ایہہ کنہاں دا لیاندا سی جی؟ نہیں، ایہہ سانوں گفٹ ملیا۔ گفٹ ملیا سی؟ ہاں، گفٹ ملیا سیالکوٹ توں۔ کیا بات اے۔ ایہہ گھر گند شند تے نہیں پاندے؟ نہیں، نہیں، واش روم چ پاٹی کردے نیں۔ سمجھ رہے ہو؟ سمجھ اچھا۔ ہاں جی، ہاں جی، دوسرا۔ تے ایہناں نوں پچھو وی جیہڑا نا واش روم چ۔ اچھا۔ ہاں جی۔ تے ایہناں نوں کی کھواندے او اپنا بڑے؟ ایہنوں بون لیس جناب گوشت۔ اچھا۔ ہاں جی، ہاں جی، برائلر۔ کیا بات اے۔ تے بون لیس۔ ایہدا کی فائدہ کہ ایہہ شوق ہی اے؟ ایہہ شوق ہی اے بس۔ بڑی گل اے جی۔ اور جی اک اوہناں دا جیہڑا نا ڈورا۔ ہاں، اوہ ڈوری اے۔ اوہ ڈوری۔ ایہہ دیکھو جی، ڈوری جناب ادھر آ گئی اے سیر کرن واسطے۔ ادھر آؤ جی، ادھر آؤ۔ ایہہ جناب اسی ڈوری نوں جیہڑا نا، اوہ، ایہہ پھڑ لیا جی۔ اے ہے، رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے نا۔ نہیں، نہیں، it's okay, it's okay, it's okay. کیا بات اے۔ آصف بھائی، ایہہ تے کچھ وی نہیں کہندے۔ نہیں، نہیں، کچھ نہیں کہندی۔ میں تے کہنا کتے مینوں کٹ نہ لین۔ نہیں، نہیں، گریز نہیں، گریز۔ کیا بات اے جی۔ پالتو نہیں، پالتو۔ Very good. اگر مارکیٹ چ ایہو جیہی چیز لین جائیے تے کنے کو دی مل جاندی؟ ایہہ بڑا مہنگا ریٹ اے جناب۔ اچھا۔ ہاں جی، 15، 15، 20، 20 ہزار دی۔ لو۔ کیا سین ہے، واہ، کیا سین ہے۔ لو جی، جیہڑیاں گلیاں دے وچ بلیاں پھردیاں نیں، اوہناں دے ریٹ جے۔ تے ایہہ تے جناب ایہناں سپیشل جیہڑے نا پالے نیں، میں جدوں آیا نا تے ویکھنا جناب، بڑا لاڈ پیار جیہڑا نا ایہدے نال کردے نیں۔ کیا بات اے جی۔ ٹھیک اے آصف بھائی، موسم دی دسیے دوستاں نوں صورتحال جی۔ بارش ہو گئی اے جی تیز، تے بدل جیہڑے نیں فل گرجن ڈئے نیں، تے اسی آ گئے آں تھوڑا سارا ہن پنڈ دی طرف۔ تے ایس سائیڈ تے ویکھ سکدے او، فصل بالکل تباہ ہو گئی اے۔ راتی جیہڑی ہنیری چلدی رہی اے، تے بدل جیہڑے نیں اوہ تقریباً 3 وجے دے جیہڑے نا رات دے اوہ سٹارٹ ہوئے نیں، تے وقفے وقفے دے نال بارش کدی سپیڈ دے نال تے کدی آہستہ، انج ای بارش جیہڑی اے نا ہو رہی اے۔ پہلاں تاں جی صرف ہلکی ہلکی بارش سی تے ہن بارش تیز ہو گئی اے تے بارش دے نال نکا نکا جیہڑا اے نا اوہ چندرا وی پینا شروع ہویا۔ لو جی، ایہہ تہانوں اسی دسن ڈئے آں اپنی گلیاں دی صورتحال۔ انج اے جس طرح جناب دریا جیہڑا نا گزرن ڈیا۔ واہ، کیا سین ہے، واہ، کیا سین ہے۔ ایہہ جناب، ایہہ توڑ تک، ایہہ ویکھو نا، کوئی گلی نظر آن ڈئی۔ ایس طرح ای اے جس طرح جناب ایتھوں دی کوئی ندی جیہڑی اے نا، اوہ بہن ڈئی اے۔ اینی کو زیادہ بارش ہوئی اے تے نکاسی دا وی جیہڑا نا کوئی خاص بندوبست جیہڑا نا، اوہ پنڈاں دے وچ نہیں ہوندا۔ توڑ تک اسیں جائیے، توڑ انج اے جناب۔ گلیاں جیہڑیاں نیں، اوہ جناب اک ندی دا منظر جیہڑا نا، اوہ پیش کرن ڈئیاں۔ ایہہ دیکھ سکدے او توڑ تک کس قدر پانی نالیاں دے وچ جیہڑا نا، اوہ جمع ہو گیا۔ بارش تقریباً صرف کوئی ادھا کو گھنٹہ جیہڑی نا، اوہ سپیڈ نال ہوئی۔ تے ویکھ سکدے او کس طرح لوک وچارے گزرن ڈئے نیں، کنی مشکلات دا اوہناں نوں سامنا اے۔ بارش جیہڑی اے، اوہ تقریباً تھم چکی اے۔ ہلکے ہلکے چھٹاں جیہڑیاں نیں، بس اوہ ہو رہیاں نیں۔ تے پچھے دی صورتحال تسیں ویکھ سکدے او کہ پچھے جناب کس قدر جیہڑا نا، اوہ پانی جمع وے۔ تے ہن جوں جوں بارش بند ہوئے گی، آہستہ آہستہ نالیاں، اوہناں دے نکے نُکے کھولے جان گے، تاکہ گلیاں بالکل جیہڑیاں نیں نا، اوہ پانی توں صاف ہو جان۔ ایس طرف سکول دے بچے وچارے آن ڈئے نیں، سکول وی نہیں جا سکے۔ تے بارش جیہڑی اے جناب، اوہ کس طرح دیکھو پانی دے وچوں دی جیہڑے نا اوہ گزردے، اوہ ایدھر نوں آ رہے نیں۔ آئیو، آئیو بھائی، آئیو۔ تے ایہہ ہی جناب ساڈی اج دی ویڈیو۔ امید کراں گے تہانوں ساڈی اج دی ویڈیو لگی ہوئے گی چنگی۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا تے میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو۔ اچھا۔ تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔